بسم الله الرحمن الرحيم. اللهم كل ولي كل حجة من الحسن صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزاقك وعن متمتعه فيها طويلا. يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم عليه الصلاة والسلام. اللہ چودہ دی عزت دواستہ باوے پیر سائیں الفت شاہ صاحب دی محنت قبول فرما، اس دے بیٹے عدیل عباس دی زندگی دراز فرما، اس دے خاندان دے بزرگوان بچے مستورات جو دنیا فانی چھوڑ گئے ہیں اللہ انہیں قبر روشن فرما. خالق مالک التجا ہے پورے چوتری چک دے سادات جتنے دنیا فانی چھوڑ گئے ہیں قبر روشن فرما. کسی دے گھر کوئی مریض ہے تو صحت عطا فرما، کوئی مقروض ہے تو قرض ہے تو ادا فرما. پیر شوکت شاہ صاحب سارے بزرگوار مریض ان اللہ شفا عطا فرما. اللہ چودہ دی عزت دا صدقہ پورا شوب زمانے ہر شریف دی عزت معاف فرما. سادات عظام میرے سرداراں دے پردے سلامت فرما. اول و آخر دعا ہے سارے بارہویں بادشاہ دا جلدی ظہور فرما، سانو بادشاہ دے عظیم قدمین دی زیارت دے قابل بنا. بفضلک و رحمتک یا ارحم الراحمین. اللہم صلی علی محمد و آل محمد. دعات برنامج یا اللہ توجہ ہے تو ادھی جی بسم اللہ بابا. حاضری مقصد بانی دی حیثیت ہے، کوئی ذاکری دعویٰ ہے نہیں. مجلس نماز ہے اور اس نماز دے رکن پورے کرنے واسطے ایک سطر پڑھن لگا عزت شوبان دی اور ایک سطر مصیب نے قرآن دی پڑھ کے اپنے بزرگ بھی اپنے سینئر بھی اپنے مہربان بھی انہوں دے حوالے میں برپا کر. رمضان اللہ دا مہینہ ہے لیکن رمضان اچ قرآن دا نزول ہے. 19-21-23 شب قدر دی رات شبان ایمہ معصومین دا نزول ہے. میرا اللہ اے نبی آکھے شبان میرے رمضان تیرے رجب علی دے تے پہلے تیرا مہینہ ہویا تیری ذات وڈی ہے. پہلے ہویا رمضان پھر ہویا شبان پھر ہویا رجب تواڈا مہینہ پہلے ہویا اے کیوں ہے آخر تے او تو آواز آئی تو خاکی ہے تینوں سمجھ نہیں آونی. میں اللہ تین دس دینا کہ بندیاں چھاتے چڑھ کے آکھنا ہے سانوں اللہ کافی ہے. میں یہ ترتیب بندیاں نوں دسی ہے بھائی پہلے میرا دروازہ نہیں پہلے علی دا دروازہ. بہت بڑی مہربانی بھائی جان بہت مہربانی. حیدری زندگیاں دراز ہو بھائی مولا سلامت رکھے. مہربانی پہلے علی دا دروازہ پھر نبی دا دروازہ تے پھر میں اللہ دا دروازہ جیڑا بھی آسی. اچھا میرا اللہ شبان معصومین دی آمد جو ہے تے میں رمضان قرآن ہے اس دی کوئی سبب تے علت دس سکدے ہو؟ فرمایا قرآن وراثت ہے شبان اچ میں وارث بھیجن. سمجھدار مجمع بھائی شبان اچ میں وارث بھیجن قرآن وراثت ہے. دلیل لینی تے دلیل تیرے سامنے بات آخری نتیجہ دلیل کیسی تورات زبور انجیل نبیوں تے صحیفے نازل ہوئے نا جیویں نبی گئے نال صحیفے لگے گئے. قرآن نبی دے سینے تے نازل ہے 28 سفر نو نبی چلے گئے زہری طور تے لیکن قرآن باقی ہے. اے دسنا چاہندا ہے اللہ یاد رکھے محمد نہیں آخری محمد تک قرآن دے 14 وارث ہیں. قرآن تا باقی ہے جو پردے چ ایک وارث باقی ہے. جڑا پردے چ بڑا عرصہ گزار چکے غیبت کبرا بہندن تروندن
نماز پڑھدن تے روندن چوتری چک نہیں دور دور دے چہرے نظر آ رہے ہیں اور سارے چکیں چ وزدار تشریف فرما ہے روندن پانی نہیں خون پوچھیا ویندا ہے بادشاہ اتنا کیوں روندے ہو ادن اللہ ایک واری پردے ہٹا میں ونج انہاں لوگوں تو پوچھا چار سالاں دا جنازہ تا اوہی رسیاں چ بسم اللہ کراں بسم اللہ کراں چار سالاں دا جنازہ او بھی رسیاں دے وچ میں بسم اللہ کراں اور دعا ہے با وضو کھڑا ہوں حسین بادشاہ دے منبر تے اے جھولی چائی کھڑا ہوں مولا دا جلد ظہور ہو اج ظہور ہو جائے ساری گناہ گار کی زیارت دے قابل ہو جاواں آمین انتقام لویں آمین انہاں لوگوں تو پوچھن جائیں بہو روائیاں آمین انہاں لوگوں نو سامنے کھڑا کر کے آکھن بے فیصلہ کر تو کرسی تے بیٹھ رہے تے میری لاڈی نو گھنٹے کھڑی بسم اللہ کراں میں بسم اللہ کراں عبادت مقصد ہی ہو گئی واجی بھی میری بھی ایک سطر پڑھنے لگا سارا مسئلہ بھی تفصیل نہیں ایک سطر وعدہ وفائیے اور خصوصاً اس مہیلے سے بانی ایسا بہو روائیاں نے ذمہ دار شخصیت ممبر پاک تھے تو سم بھی بڑے ذمہ دار عزدار تشریف فرما ہو بڑے روایا نے لیکن اس لئے بہو رونی ہیں جی لے خواب اچ زندان اچ پیو دس ریس جو کل میں در آوائی سا بسم اللہ کرام ہر کوئی چین دائے تو چپ نہیں کریں دی پھپی نو آدھیے تو جو آدھیے چپ کر ہونے جو ملے نہ آئے کہ میں اس دی نگری اچ میں دیا میں ہون گرمی تو تھا جو بھائی آئی صدقے ہو پہاں بابا زندان اچ لائے آوانا لا جن دی اکھی چکھوں اس تو زیادہ اختصار نہیں بندا میں اور لفظ چھوڑ رہا ہوں مولا زین العابدین لائے آن رہے دروازہ زندان تے آکے دن مسومہ چلو ایک لفظ ہو رہا دا روندہ کھڑا ہے خون تے آدھا کھڑا ہے دکھی بھین بابا ملن آئی تڑپ گئی ہے ویک کہ یہ بہو موچیاں میں تڑے مزاج تو واقف ہوں بہو موچیاں لیکن سجاد اے سر محفوظ مقام تے رکھ دو گلاں مینوں کرن دے کہندے نال اج یہ ایک کرساں اس نال جڑی ساڈی موسن ہے ایک کرساں تیرے نال جی کرو سجاد سر رکھی گئے تے امن میں ادھر بھیج ملکہ زنجبار کولن اے انجن ہتھ تے ان ہتھ نال نہ پیس ماد دامن اج اما وکھری زندان دے کونے چ میری گل تے سن چا کونے چ لایا ائی تے جڑی حسین دی دھی گل کیتی ہے نا قیامت تک رو بھی حق ادا نہیں ہوندا انہی ہاتھ تے انہی دامن نپ کے کھڑیا دیئے بابا آگئے تے میں ملنا ہے میں بابے نال لگا ونجنا ہے تے انہوں تاں وکھرا سجیا وہ سجا دے ہاتھ رو دے وہ دے نال میرا جنازہ تے چمان جا مرحبا مرحبا بسم اللہ کرام میں بسم اللہ کرام نو کرام نو کرام بھائی جان میں نو کرام میرا جنازہ تے سجا نال چمان جا بسم اللہ بی بی آدھی اے دکھ میں ویکھ رہے ہیں اگلی گل سجاد سجاد سام جی میں جنازے لیٹ دے زین العابدین بادشاہ لیٹے کولوا بیٹھی اے اتو بابا خوشی داڑی چم دی کہہ لے اتو چم دی تے گل ہکا کریں دی سجاد اگر آنکھیں تو میں یتیم سی آزادی تیرے سینے تے سم کو سیدہ دے سم ادھی اگر آنکھیں تو میں اتھے کوئی سوال ہی پوچھ لوں سیدہ دے بے شک پوچھ اس لے رخسار سجاد دے چن کے دی جیڑا اتھے مرے انہوں کتھے دفنے دے سیدہ دے شریعت آدھی ہے جیڑا میرے قبرستان ہوئے بی بی آدھی میں تو دے کمائی تد دی بھیڑا شاباش بھائی شاباش بھائی کرنا لے میں تو جان دیا شریعت بڑی منظور ہے
بابا الفرشاہ جی قبلہ بڑی منظور ہے سب میں ویکھ رہا بڑی دقت مجلس آزاد گل مکدی پئی ہے دکھی وین کیتے سجاد ہو سگی تے جتھے ترائے ضرورت ہونی اوتھے چار محمل چمکی وکھرا محمل وچ میری ماں بہ ویسی اوندی جھولی وچ میرا جنازہ سر نیڑے آندا گئی ہے مٹی تے لیٹ دی گئی ہے آدھیا سجاد بابے دا سر میرے سینے تے رکھ سجاد سر رکھے حسین دی تصدیق رسیاں لیاں پائی ولائی ہے پہلی گل کر کے آدھیا بابا جے تینوں مارے آئے اس پورے راہ سجاد مارے آدھیا بابا حیوان پید رہے میں ترسی رہی ہے بابا نوکر ہے ختم دیر پہ پڑھدا دیر پہ پڑھدا بزرگاں دے لکھی ہوئی ستر چلو تیرے حوالے کراں زندگی دا کیڑا پتہ ہے کرے موڑ تے مک جاوے پیو نال گلاں مکیاں تے سا مک گئے سا مکے اسل پڑیا نہیں کفن میلا چولا جنازہ تیار جنازہ تیار ہوئے جے چواں ہے انہاں دے ہاتھ رُتھے ہوئے جے چاہوں نے او دے ہاتھ رُتھے ہوئے جے دا جنازہ ہے او دے ہاتھ رُتھے ہوئے صدقے او بھوا پھوپیاں چلایا سجاد پھر دا جنازہ کھچا ہے پہلی گلی شام دی مڑے لوگ ہسن لگے بندیاں دے دی رہ دا گیا ہے سجاد مٹی تے باندھ گئے لوگ اندر وے کیا دن میں تو لوگ سارے وین چھڑے نا بابا ظفر سائیں سارے وین چھڑے نا آخری وین بزرگاں دا ضرور کرنا کھٹی کھٹائی قبر ہر ذاکر پڑھیا جو کھٹی کھٹائی قبر ملی کہیں کھٹی ہے سیران دی قبر دیا کیا دا کھڑا میرے تا ہاتھ رُتھے ہوئے ہیں اے قبر کہیں بنائی ہے دورو آواز آئے میں سامنے نہیں آونا میں جن کون آدم میں ظافر
سامعین محترم اب آپ کے سامنے ذاکر بن نوید عباس گل خطاب فرما رہے ہیں ان کے بعد ملکی نامرس کے جناب ملک علی رضا کھوکر خطاب فرمائیں گے نعرہ